نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قد افلح من اسلم وبرق کفافا وقنعه اللہ بما آتاه رواہ مسلم۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ وہ کامیاب ہو گیا جو مسلمان ہویا، وہ بندہ وہ انسان کامیاب ہو گیا جنہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ لے، جنہیں حضور دا کلمہ پڑھ کے حضور دی غلامی اختیار کر لی۔ اور فرمایا بقدر کفایت رزق دیتا گیا، جنوں انہاں رزق دیتا گیا جنی اس دی ضرورت سی، وہ بندہ بھی کامیاب ہو گیا۔ پہلی چیز میرے رب نے ان دین اسلام عطا کیتا، وہ بندہ کامیاب ہویا۔ اور نال ہی فرمایا کہ جنوں انہاں رزق دیتا گیا جس دی جنی اس شخص نو جنی ضرورت سی رزق دی انہاں رزق دیتا گیا اور کفایت کیتی۔ اور فرمایا جنہ دیتا گیا اس دے اوتے قناعت دیتی گئی، یعنی انہوں صبر دیتا گیا کہ اینا ہی ہے تیرے کول، فلہذا شکرانے کے طور دے اوتے اللہ تبارک و تعالی دا شکر ادا بھی کرتا رہے، اور جو رب نے تینوں رزق عطا کیتا ہے اینو اپنا استعمال بھی کرتا رہے، کھاندا رہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وہ شخص بھی کامیاب ہو گیا، یعنی جنہوں ایمان اور تقوی ملیا، بقدر ضرورت مال ملیا اور اس تھوڑے مال دے اوتے صبر کیتا۔ ایمان بھی ملیا سب تو پہلے اور اس تو بعد تقوی ملیا، بقدر ضرورت جنی اس کی ضرورت سی میرے رب نے انہوں مال عطا کیتا اور تھوڑے مال دے اوتے صبر کیتا۔ فرمایا اے چار نعمتاں مل گئیاں، اس دے اوتے اللہ دا بہت ہی بڑا فضل ہے، بہت ہی بڑا کرم ہے، اور وہ شخص کامیاب رہا اور دنیا دے اندر کامیاب ہو کے اس دنیا فانی نو چھڈیا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عمر بن عوف رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی نے آپ فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قسم خدا دی میں تواڈے کولوں فقیری دے یعنی تسی فقیر ہو جاؤ گے اس چیز دا خوف نہیں کرتا، لیکن میں اس چیز دا خوف کرنا کہ تواڈے اوتے دنیا پھیلا دیتی جائے گی جس طرح تواڈے تو پہلے والے لوگوں دے اوتے پھیلا دیتی گئی سی، اور تسی اس کو رغبت کر جاؤ گے جس طرح وہ لوگ رغبت کر کے سن، اور تسی اس طرح ہلاک کر دیتے جاؤ گے جس طرح تواڈے کولوں پہلے والے لوگ ہلاک ہو گئے سن۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا مینوں اے خوف نہیں ہے کہ تسی بھوکے مر جاؤ گے، تانوں کھان واسطے کچھ نہیں لبے گا، اللہ تانوں رزق دے گا۔ فرمایا مینوں اس چیز دا خوف ہے کہ تسی دنیا دے مغر لگ کے اللہ اور اس دے رسول نو بھول جاؤ گے، نمازاں بھول جاؤ گے، روزے بھول جاؤ گے، زکوٰۃ خیرات صدقہ ہر چیز بھول جاؤ گے، دنیا دے مغر تر پو گے۔ جدو دنیا دے مغر ترو گے فرمایا پھر تسی انہاں لوگاں دی طرح جس طرح پہلے امتاں والے لوگ نہ اللہ دی مندے سن نہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مندے سن، یعنی جڑا انہاں دا رسول ہوندا سی ان رسول دی مندے سن، بلکہ دنیا دے اندر مستغرق ہوندے سن اور او لوگ ہلاک ہو گئے سن۔ کدھر فرمایا مینوں اے خوف ہے کہ تسی بھی دنیا دے مغر ہو کے ہلاک نہ ہو۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اج اسی بھی دنیا دے مغر تر پئی، دنیا داری واسطے جس شخص نے 8 بجے ڈیوٹی دے اوتے پہنچنا ہے نا وہ کوشش کردا کہ 8 تو 2-3 منٹ پہلے ڈیوٹی دے اوتے چلا جاواں، دنیا داری دا مسئلہ ہے کدھر مینوں نوکری تو نہ کٹ دتا جائے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام کدی نماز دے بارے سانوں اس طرح دا خیال نہیں آیا کہ اسی اج ٹائم نال جماعت ہونی ہے، 30 منٹ دے جماعت ہونی ہے، اج اسی 29 دے چلے جائے، اسی 30 بھی سکون دے اندر نیندر دے گزار دے 40 بھی 50 بھی 60 بھی
پھر اگلا کہنا شروع ہو جاتا ہے جدوں تک ساڈے دنیاوی کم یاد نہیں آ جاندے، دنیاوی کماں دا وقت سٹارٹ نہیں ہو جاتا، اس وقت تک اسی اپنے بستری تو بھی اٹھنا گوارا نہیں کرتے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام، کاش سانو دنیا دے اندر یہ سوچ آ جائے کہ دنیا بالکل کلید ہے، اس کے اندر بس رہ کے گزارا ہی کرنا ہے۔ جس طرح کہ آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھیا میں، حضور نے ارشاد فرمایا تھوڑے رزق دے اوتے صبر کیتا کامیاب مسلمان ہو کے دنیا تو جائے گا۔ اللہ تبارک و تعالی نے جنہ رزق دیتا ہے اللہ تبارک و تعالی دے شکرانے دے طور دے اوتے کہ یا اللہ تیرا شکر ہے تو کسی دا محتاج تے نہیں کیتا۔ اور حدیث مبارکہ دے اندر آتے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس شخص نو میرے رب نے تھوڑا رزق دیتا، انہیں تھوڑے رزق دے اوتے صبر کیتا، اللہ قیامت دے دن ان دے تھوڑے عملاں دے اوتے راضی ہو جائے گا، ان جنت عطا فرمائے گا۔ میرے رب نے تھوڑا رزق دیتا، وہ بندہ راضی رہا کہ یا اللہ تو دیتا تے جنہ دیتا ہے میرا گزارت ہی ہو رہا ہے، میرے رب تو جنہ دیتا ہے میں تیرے اوتے راضی ہاں۔ فرمایا جدو قیامت دا دن ہوئے گا نا، میرا رب اس تے تھوڑے نیک عملہ دے اوتے راضی ہو جائے گا، اے بندہ دنیا دے اندر میرے اوتے راضی رہا ہے، میں نے تھوڑا رزق دیتا ہے، بات ایسا کوئی کر نہیں، آج تھوڑے نیک اعمال لے کے آیا ہے تے میں اپنے اس بندے دے اوتے راضی ہو جاؤں گا۔ آقا علیہ السلام نے غلامو دنیا داری کرو، رزق حلال کماؤ، کاروبار کرو، لیکن کوشش کرو کہ جدو حی علی الصلاح حی علی الفلاح دا آواز آئے تواڈے کنا دے اندر آواز پوے، کوشش کرو مسجد دی طرف رخ کرو۔ اللہ تبارک و تعالی دی یاد دے اندر جڑے 5 10 20 منٹ تسی گزارو گے، اللہ تبارک و تعالی تواڈے روزی دے اندر، تواڈے رزق دے اندر اتنی برکت پا دے گا نا، تانوں سمجھ بھی نہیں آئے گی کہ میں پورا دن کام کرتا سا، اتنی برکت نہیں سی آندی، اور 10 20 منٹ میں نماز واسطے کر لینا تے میرا رب کتنی برکت پا دے۔ دعائے مالک کی کائنات، مالک کی رحمت، تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندی ہوئی فکر آفت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔